پہاڑی زبان میں اپڈیٹ سنیے۔ بھارت جڑا دنیا پار وچ بڑی جمہوریت ہونے دا دعویدار ہے، اس وقت نام نیاد جمہوری بھارت دا مکرو چہرہ دنیا دے سامنے بے نقاب ہو گیا ہے۔ نیو یارک میں جاری اقوام متحدہ جنرل اسمبلی دے 78ویں اجلاس وچ مسئلہ کشمیر دے اوتے فوری توجہ دینے دی ضرورت ہے، جڑا کئی سالاں دے اس ادارے دے ایجنڈے دے اوتے بدستور موجود ہے۔ اقوام متحدہ اخلاقی اور قانونی طور دے اوتے پابند ہے کہ وہ تنازع کشمیر کو اپنی قرارداداں دے مطابق حل کرنے میں مدد دے ہے۔ اقوام متحدہ مقبوضہ جموں کشمیر وچ بھارتی بربریت اور دہشت گردی دے اوتے چپ رہنا ہن ترک کرے۔ اقوام متحدہ دی طرف تے مزید بے عملی مودی حکومت کو مقبوضہ جموں کشمیر وچ اپنی وحشیانہ کارروائیاں کو جاری رکھنے دی مزید حوصلہ افزائی کر دی ہے۔ اقوام متحدہ کو اپنی نیند تھے ہن جاگنا چاہیے اور مقبوضہ جموں کشمیر وچ مزید قتل و غارت گری دے واسطے کتنا ایک وقت ضرورت ہے۔ مودی مقبوضہ جموں کشمیر دی آبادی دا تناسب بٹا کے کشمیری عوام دی کرنی شناخت کو ختم کرنے دی ناپاک کوشش کر رہا ہے۔ یہ وقت ہے کہ اقوام متحدہ مودی دی انصفاقانہ اور انسانیت تے آری کاروائیاں دا سختی دینا نوٹس کنے کشمیری عوام کو بھارتی درندگی اور جہریت تے بچانے دے واسطے اگے آئے۔ اقوام متحدہ مسئلہ کشمیر دے اوتے اپنی منظور کیتیاں گئیاں قرارداداں دے اوتے عمل درآمد کرانے دے واسطے وعدہ بند ہے تاں جے اس ادارے دی رہی صحیح کسر کو بحال کیتا جا سکے۔ مسئلہ کشمیر دا حل اقوام متحدہ دی قرارداداں وچ ہی مضمر ہے، جڑی بھارت دی خواہش دے اوتے ہی اقوام متحدہ سن منظور کیتیاں سیاں، جن وچ کشمیریاں دے نال اپنے سیاسی مستقبل دا فیصلہ کرنے دا وعدہ کیتا ہے، مگر 76 سال گزرنے کے باوجود مسئلہ کشمیر اسی طرح موجود اور کشمیری عوام لگاتار بھارتی ریاستی دہشت گردی دا شکار ہیں۔ اقوام متحدہ مقبوضہ جموں کشمیر وچ انسانی بحران تھے نمٹنے دے واسطے فوری اقدامات کرے، کیونکہ کشمیر دے رہنے والے انسانی بحران تھے سخت دوچار ہیں۔ مسئلہ کشمیر اقوام متحدہ دی قرارداداں دی بنیاداں دے اوتے حل ہونے تک جنوبی ایشیا وچ نہ تو امن قائم ہو سکتا ہے اور نہ ہی یہ خواب شرمندہ تعبیر ہو سکتا ہے۔ دنیا کو مقبوضہ جموں کشمیر وچ انسانیت دے خلاف جرائم دے واسطے مودی اور اس دے دہشت گرد فوجیاں دے خلاف قانونی کارروائی کرنی چاہیے۔